ایتھے جناب پھوکے نعرے پھوکے آندہ غلامی رسول میں موت بھی قبول ہے، او پاجی موت قبول ٹھیک ہے، پر غلامی رسول میں تینوں نماز کیوں نہیں قبول؟ غلامی رسول میں تینوں قرآن دی تلاوت کیوں نہیں قبول؟ غلامی رسول میں تینوں زکات دینی کیوں نہیں قبول؟ غلامی رسول میں تینوں ہمسایاں دے نال پیار اور ادب نال پیش ہونا کیوں نہیں قبول؟ غلامی رسول وچ تینوں مسجد دا ادب کرنا کیوں نہیں قبول؟ غلامی رسول وچ جمعہ ٹائم نال پڑھنا کیوں نہیں قبول؟ غلامی رسول وچ مسجد دی خدمت کرنا کیوں نہیں قبول؟ غلامی رسول وچ بیوہ یتامین مساکین دی خدمت کرنا کیوں نہیں قبول؟ اے نعرہ لایا کر غلامی رسول وچ مینوں نبی دی ایک ایک ادا قبول ہے، غلامی رسول وچ مینوں قرآن قبول ہے، غلامی رسول وچ مینوں مصطفیٰ دی حدیث قبول ہے۔ اور نبی دے اشارے تو قربان ہو گئے، آقا دے اشارے تو قربان ہو گئے، او نہ لئی جنتاں دے اعلان ہو گئے، او نہ لئی جنتاں دے اعلان ہو گئے، گھر بار بیوی بچے سب وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما اللہم رب زدنی علما۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ جس دور پہ دنیا تھی نازاں اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، ہو جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔
اغیار کا جادو چل بھی گیا، ہم ایک تماشا بن بھی گئے، اور آپس میں تو لڑنا یاد رہا، دشمن کو مٹانا بھول گئے۔ ہر قسم دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑھائی یکتائی، وحدانیت الوہیت ربوبیت، اللہ الہ العالمین علی کل شیء قدیر، فعال لما یرید، کل کائنات دا خالق مالک رازق، کلہ ہی اس کائنات نو پیدا کرن والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلان والا، اللہ جل شانہ دی ذات اقدس ہو اعلیٰ و بالا واسطے ہے، اور انگین تلا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس الضحیٰ، شیما دے ویر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو اللہ و بالا واسطے ہے، اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء دین، علماء کرام دی ذات واسطے ہیں۔ میرے محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، محبت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب دے نال چند باتاں کرنیاں۔ میرے پیاریو، نبی پاک علیہ الصلاۃ والسلام دی محبت ایمان دا حصہ ہے، بلکہ عین ایمان ہے، اور نبی پاک علیہ الصلاۃ والسلام دی محبت انسان نو 24 گھنٹیاں دے اندر ایک ایک منٹ اور ایک ایک سیکنڈ واسطے انسان دے اتے فرض ہے، انسان دے اتے واجب ہے۔ زکوٰۃ سال چ ایک باری دینی پیندی ہے، حج سال چ اور زندگی چ ایک بار انسان تے فرض ہے، نماز ایک دن دے اندر 5 مرتبہ فرض ہے، اور اسی طرح رمضان المبارک دے روزے سال چ 1 مہینے فرض نے، لیکن نبی پاک علیہ الصلاۃ والسلام دی محبت انسان دے اتے ہر ٹائم ہر لمحہ فرض ہے۔ میرے محترم پیارے بھائیو، عزیز دوستو، النبی اولا بالمؤمنین من انفسہم، فرمایا کہ لوگوں، نبی پاک علیہ الصلاۃ والسلام تہاڈیاں جاناں تو بھی بہتے تہاڈے نزدیک نے۔ مانا کی ہے کہ میرا اپنی زندگی تے اتے اتنا اختیار نہیں جتنا نبی پاک علیہ الصلاۃ والسلام دا میری زندگی دے اتے اختیار ہے۔ میرا اپنے اتے اتنا حق نہیں جنہ نبی پاک علیہ الصلاۃ والسلام دا ساڈے تے حق ہے۔ میرے محترم پیارے بھائیو، عزیز دوستو، نبی پاک علیہ الصلاۃ والسلام نے حضرت جناب سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا ہاتھ پکڑیا ہویا ہے، اور میرے آقا علیہ الصلاۃ والسلام نے فرمایا، آپ فرماندے نے، عمر تو میرے نال کتنا کو پیار کرنا ہے؟ یا رسول اللہ، میں تواڈے نال ساری کائنات نالوں ود کے پیار کرنا، ساری کائنات نالوں ود کے تواڈے نال محبت کرنا۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے فرمایا، آپ فرماندے نے، کیا تو اپنی جان نالوں ود کے بھی میرے نال محبت کرنا ہے؟ صحابی سن، جھوٹ تے بولنا آਉਂਦਾ ہی نہیں سی نبی دے صحابہ نو۔ آکھیا، یا رسول اللہ، میں اپنی جان نالوں ود کے تے تواڈے نال پیار نہیں کردا۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے فرمایا، آپ فرماندے نے، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ
من والدہ و والدہ والناس اجمعین۔ نبی پاک علیہ السلام نے فرمایا عمر اونی دیر تک کوئی بندہ مکمل ایمان یافتہ نہیں ہو سکتا، مکمل ایمان والا نہیں ہو سکتا جتنی دیر تک وہ اپنے ماں باپ نالوں ود کے، تمام مخلوقات نالوں ود کے، حتیٰ کہ اپنی جان نالوں ود کے بھی میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت نہ کرن لگ جائے، میں محمد صلی اللہ علیہ وسلم نال پیار نہ کرن لگ جائے۔ حضرت عمر نے رسول پاک دی زبان چو یہ حدیث مبارکہ سنی، فرمایا یا رسول اللہ آج تو بعد عمر تو اپنی جان نال ود کے تواڈے نال پیار کرے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الآن یا عمر، عمر ہن تو پکا ایمان والا بن گیا ہے۔ مسئلہ کی سمجھے چاہیا ہے، بات کی سمجھے چاہیے کہ لوگوں ساری کائنات نالوں ود کے پیار کرنا ہے تے آمینہ دے در یتیم محمد نال کرنا ہے صلی اللہ علیہ وسلم۔ لو اے کوئی چند باتاں اللہ پاک دے قرآن نے سمجھا دیتیاں نے، آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ۔ میری دعا ہے جو کچھ میں بیان کراں تساں احباب سماعت کرو، اللہ پاک میرے سمیت سبنا نو او دے تے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونےو اپنی زبان نبوت چوں اعلان کر دیو، جی جی رب جلیل کی اعلانے آوازم دیے فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولی وجہاد فی سبیلی فتربصوا حتی یاتی اللہ بامری واللہ لا یہدی القوم الفاسقین۔ اور قرآن آ گیا میرے نبی دے قلب اطہر تے، آوازم دیے فرمایا قل ان کان آباؤکم، محبوب سونیا انہاں لوکاں نوں کہہ دیو اے تواڈے ماں باپ، تواڈے اباؤ اجداد، و ابناؤکم تواڈے بیٹے، و اخوانکم تواڈے پائی، و ازواجکم تے تواڈیاں بیویاں، و عشیرتکم تواڈا قبیلہ تے تواڈا کنبہ تے تواڈا خاندان، تواڈی برادری، فرمایا و عشیرتکم و اموال اقترفتموها تے او مال جنوں تسی جمع کر کے رکھ دیو، و تجارت تخشون کسادها تے او تواڈا مال، او تواڈی تجارت، او تواڈا کاروبار، او تواڈا بزنس ہے جدے مندہ پڑ جان تو تسی ڈردے ہو کتے ساڈا کاروبار ختم نہ ہو جائے، کتے ساڈا کاروبار خراب نہ ہو جائے، او کاروبار او تواڈی تجارت ہے۔ فرمایا اگر اے سارا کچھ احب الیکم من اللہ ورسولی، تانوں اللہ او دے رسول تو زیادہ محبوب ہو گیا، پھر انتظار کرو کتے پھر اللہ تانوں مومنہ دی صف چو کٹ کے، ایمان والیاں دی صف چو کٹ کے،
مسلماناں دی صف جو کڈ کے تے اللہ تانوں فاسقاں دی صف اندر داخل نہ کر دے واللہ لا یہدی القوم الفاسقین تے فرمایا اللہ فاسقاں نو ہدایت نہیں دیا کردا اللہ نا فرماناں نو ہدایت نہیں دیا کردا فیصلہ بادیا مسئلہ کی سمجھ آیا ہے اللہ فرماندے نے جب تک انسان اپنے ماں باپ نالوں ود کے اپنے بھیناں پراواں نالوں ود کے اپنے عزیزوں اقارب دے نالوں ود کے اپنے مال نالوں ود کے اپنی تجارت نالوں ود کے آمینہ دے لال علیہ السلام نال محبت نہیں کرے گا تب تک اللہ او دا رسول انہوں ایمان والا مندا انہوں ایمان والا نہیں مندا پتہ چل گیا مسئلہ سمجھے چا گیا ساری کائنات نالوں ود کے پیار کرنا ہے تے آمینہ دے لال نال پیار کرنا ہے اپنی جان نالوں ود کے محبت کرنی ہے تے کملی والے مصطفیٰ نال محبت کرنی ہے سارے جہان نالوں ود کے پیار کرنا ہے تے کملی والے مصطفیٰ دے نال پیار کرنا ہے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو مسئلہ میں انج سوازے کر دینا چاہنا وا یعنی ایک پاسے ماں باپ دی محبت ہووے ایک پاسے کائنات دے امام علیہ السلام دی محبت ہووے ماں باپ دی محبت نو چھڈیا جا سکدا ہے پر کملی والے مصطفیٰ دی محبت نو چھڈیا نہیں جا سکدا ایک پاسے بھیناں پراواں دی محبت ہووے ایک پاسے کملی والے مصطفیٰ دی محبت ہووے بھیناں پراواں دی محبت نو چھڈیا جا سکدا ہے کملی والے مصطفیٰ دی محبت نو نہیں چھڈیا جا سکدا ایک پاسے انسان دے مال تے مویشی انسان دی جائیداد تے کاروبار تے بزنس تے انسان دا بینک بیلنس روپیہ پیسہ ایک پاسے اے دی محبت ہووے ایک پاسے نبی پاک علیہ السلام دی محبت ہووے مال پیسے مدی محبت نو چھٹیا جا سکدا ہے کملی والے مصطفیٰ دی محبت نو چھٹیا نہیں جا سکدا آسمان تو آواز آتی ہے جدوں تو سب کچھ چھوڑ کے انہاں ساریاں محبتاں تو میرے نبی دی محبت نو آلہ کریں گا انہاں ساریاں محبتاں تے میرے نبی دی محبت نو ترجیح دویں گا انہاں ساریاں محبتاں تے میرے نبی دی محبت نو فوقیت دویں گا پھر میں رب بھی تیرے نال پیار بھی کراں گا تینوں نبی دا گوانڈ بھی دیاں گا بغیر حساب تو تینوں جنتاں دا مہمان بھی بنا دیاں گا میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو اس ایت کریمہ تے نبی پاک علیہ السلام دے یاراں نے عمل کر کے وکھایا اور صحابہ نے سید تے انج عمل کیتا اینیاں صدیاں گزر گئیاں اج بھی کوئی ایہو جی محبت نہیں کر سکیا تے نہ ایہو جی محبتی کوئی مثال پیش کیتی جا سکتی ہے آج بھی صحابہ جیسی محبتی مثال پیش کرن تو دنیا کا سرے دنیا آجز ہے میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو صحابہ نے نبی پاک دی محبتوں اپنے ماں باپ بھی قربان کر چھڑے نے صحابہ نے نبی پاک دی محبتوں اپنیاں اولاداں بھی قربان کر چھڑیاں نے صحابہ نے نبی دی محبتوں اپنے پینا پراواں نو بھی قربان کر چھڑے آئے صحابہ نے نبی دی محبتوں اپنا مال بھی قربان کر چھڑے آئے صحابہ نے نبی پاک دی محبتوں اپنا کاروبار بھی قربان کر چھڑے آئے صحابہ نے نبی دی محبتوں اپنا تن من دن فدا کر چھڑے آئے بلکہ نبی پاک دے صحابہ انج اپنی محبت دا اظہار فرمایا کر دے سن فدا کا ابی و امی یا رسول اللہ فدا کا ابی و امی یا رسول اللہ اللہ دے رسول تواڈے تے ساڈے ماں باپ فدا تواڈے تے ساڈے ماں باپ قربان میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو ہن میں مثالاں پیش کرنیاں چاہنا تاکہ موضوع سمجھ جا جائے اے قرآن پاک دی ایت جڑی میں پڑھ چھڑیے ایدی میں تفسیر صحابہ دے انداز اندر تواڈے سامنے رکھ دینی چاہنا وا تاکہ گل اور واضح ہو جائے تاکہ محبت مصطفیٰ دا موضوع اور سمجھ وچ آ جاوے میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ میرے پیارے ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیار ہے، نام دا زید بن حارث ہے۔ یعنی گل میں یہ سمجھان لگا کہ صحابہ نے کیویں ساریاں محبتاں دی قربانی دے دیتی ہے صرف نبی پاک دی محبت دی خاطر۔ لو اے جملہ تو سینڈ تک یاد رکھنا ہے تاکہ گل سمجھ آئے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، نبی پاک دا پیارا صحابی نام حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نو ایک گواچ گئے، کسی نے پکڑیا، پکڑ کر کے لے آ کے انہاں نو غلام بنا کے تے فروخت کر دیتا۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نے زید بن حارثہ نو خریدیا۔ جدو نبی پاک علیہ السلام دے نال سیدہ دا نکاح ہو گیا، حضرت زید بن حارثہ نو حضرت خدیجہ نے نبی پاک علیہ السلام نو تحفے اندر دے دیتا۔ میرے نبی نے پھر زید نال بڑا پیار کیتا، زید نال بڑی محبت کی تھی۔ میرے نبی نے تے کدے خادم نہیں سمجھیا، میرے نبی نے تے کدے زید نو غلام نہیں سمجھیا، میرے نبی نے تے کدے زید نو نوکر نہیں سمجھیا، میرے نبی نے تے کدے زید نو اپنا ماں تحت نہیں سمجھیا، بلکہ بیٹیاں والی محبت دیتی ہے، پتراں والا پیار دیتا ہے۔ زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن انج دا بھی آیا، حضرت زید بن حارثہ دا والد انہاں دا چاچا انہاں دا بھائی اپنے بیٹے زید نو تلاش کر دینے پئے۔ پتہ چلیا جی فلاں شخص مکے دے اندر جدا نام محمد صلی اللہ علیہ وسلم انہاں دے کول تواڈا موجود ہے۔ یہ چل دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول پہنچ گئے، آ کے آندے نے اے بیٹا جڑا تواڈے کول اے ساڈا بچہ ہے۔ نبی پاک علیہ السلام نے حضرت زید نو بلایا، آپ فرماندے نے زید تو انہاں نو پہچاننا ہے؟ جی آقا میں انہاں نو پہچاننا وا۔ زید ہے کون ہے؟ سونیا اے میرا باپ ہے، اے میرا چچا ہے، آقا اے میرا پرا ہے، میرا ویر ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے زید یہ تینوں لے جان واسطے آئے نے، اگر تو انہاں نال جانا چاہویں میں کائنات دے نبی نو تے کوئی اعتراض نہیں نا۔ حضرت زید رضی اللہ تعالیٰ نو اپنے چاچا نو اپنے باپ نو بھائی نو آندے نے میں تواڈے نال نہیں جانا۔ حضرت زید دا چاچا آندا تو بڑا عجیب بندہ ہے، اسی تینوں غلامیاں چوں کٹ کے تے تینوں آزادیاں اندر لے کے جانا چاہنے ایتھے تو غلامی دی زندگی پیا جینا ہے۔ حضرت زید آندے نے میری محبت ہے، حضرت زید آندے نے اور تسی جس نو غلامی کہہ رہے ہو دنیا دیاں ہزاراں آزادیاں بھی ہون تے زید اس غلامی تو قربان کر سکدا ہے۔ حضرت زید نے اپنے ماں باپ تے ترجیح نبی دی محبت نو دے چھڑیے صلی اللہ علیہ وسلم۔ حضرت زید آندے نے یہ تے میرا باپ ایک باپ ہے، ہزاراں باپ بھی ہون تے نبی پاک دی محبت تو قربان کر دئیے تے حق نہیں ادا ہوندا۔ اے تے میرا ایک چاچا ہے، اگر ہزاراں چاچے بھی ہون نبی دی محبت تو قربان کر دئیے تے حق نہیں ادا ہوندا۔ اے تے میرا ایک ویر ہے، ہزاراں ویر بھی ہون نبی دی محبت تو قربان کر دئیے تے حق نہیں ادا ہوندا۔ پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام اس تو بعد آقا کیا کر دے سن آج تو بعد زید بن حارثہ نہیں، آج تو بعد زید بن محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے اپنا منہ بولا بیٹا بنایا حضرت زید نو، او باپ دی گل ہے۔ اللہ پاک نے پھر قرآن نازل فرما کے آکھیا ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ، فرمایا بچیاں نو انہاں دے اصل باپ دی طرف ہی انہاں دی نسبت کریا کرو۔ نبی پاک علیہ السلام نے پھر فرمایا، آپ فرماندے نے آج تو بعد کوئی زید بن محمد نہ کہے، آج تو بعد زید بن حارثہ یہ، پر منو ادھ نال پیار بڑا ہے، منو ادھ نال محبت بڑی ہے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، آؤ میں کدی اور مثال تواڈے سامنے پیش کراں تے گل لگے چلاواں، گل سمجھ آئے گی۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم غزوہ بدر چ نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا یہ کافراں والوں پیا لڑدا ہے، کافراں والوں اجے مسلمان نہیں ہویا تے حضرت ابو بکر صدیق نبی پاک والوں پہ لڑدے ہیں۔
وہ بعد چ مسلمان ہو گیا، جنگ مک گئی، تو ایک دن بیٹھا پتہ کی آندا ابا جی اس جنگ دے اندر تسی میری تلوار دے تھلے آئے سی تے میں تانوں اپنا باپ سمجھ کے تے چھڑ دیتا سی۔ فرمایا اگر تو میری تلوار دے تھلے آ جاندا میں تینوں بیٹا سمجھ کے نہیں بلکہ محمد دا دشمن سمجھ کے قتل کر دیتا۔ بیٹیاں نو قربان کیتا جا سکتا ہے نبی پاک دی محبتوں، یہ طریقہ دسیا تے جناب ابو بکر صدیق نے دسیا رضی اللہ تعالیٰ نو۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، ادھر تک آ جائے مٹھیاں مٹھیاں پیاریاں پیاریاں گلاں کرنیاں چاہنا۔ نبی پاک دی محبت انج کریے جویں نبی پاک دے صحابہ نے محبت کر کے دسیے، جویں نبی پاک دی صحابیات نے محبت کر کے دسیے۔ اس ایت تے انج عمل کیجئے جویں نبی دے صحابہ صحابیات نے عمل کیتا ہے۔ کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اور قرآن سن لو قرآن، میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، غزوہ احد ادھر تک آج محبت دی ایک اور مثال دیاں۔ غزوہ احد نبی پاک علیہ السلام نے اس غزوے اندر بڑا نقصان ہویا ہے، میرے آقا دے دندان ٹوٹ گئے، میرے نبی پاک علیہ السلام دا چہرہ انور زخمی ہو گیا ہے، نبی پاک علیہ السلام دا پیارا چچا حضرت امیر حمزہ اس جنگ اندر شہید ہو گیا ہے، نبی دے کتنے جانثار اس جنگ اندر جام شہادت نوش کر گئے نے، اتنا نقصان ہویا ہے۔ فیصلہ بادیا ایک عورت آ رہی ہے میدان احد دی طرف، کسی نے آ کے دسیا آندہ نی بی بی تیرا باپ بھی میدان احد اندر شہید ہو گیا ہے، تے بی بی آندی ہے ٹھیک ہے اللہ دا شکر ہے، اللہ دا مال ہے، اللہ نے پسند کر لیا ہے، مینوں دسو میرے نبی دا کی حال ہے۔ اوگے چلی گئی، کسی نے دسیا بی بی تیرا بھائی بھی اس جنگ اندر شہید ہو گیا ہے، آکھن لگی اللہ دا مال ہے، اللہ نے دیتا ہے، رب والی ساریاں پلٹ کے جانا ہے، مینوں دسو میرے نبی دا کی حال ہے۔ اگے تھوڑا جیا گئی، کسی نے دسیا بی بی تیرا پتر بھی اس جنگ اندر شہید ہو گیا ہے، تے اے آندی ہے اللہ تیرا شکر ہے تو اپنی راہ تے ساڈی اولاد نو قبول کر لیا ہے۔ لوگو مینوں دسو میرے نبی دا کی حال ہے۔ دسیا گیا نبی پاک علیہ السلام ٹھیک نے، میں نہ اس عورت نے تے محبت دی اخیر کر دیتی ہے، ایدا باپ شہید ہو گیا ہے، ایدا بیٹا شہید ہو گیا ہے، ایدا بھائی شہید ہو گیا ہے، پر انہوں فکرہ لگیاں نے تے نبی پاک دیاں ہی فکرہ لگیاں نے صلی اللہ علیہ وسلم۔ اے نیو لوگ جنہاں نے اپنا تن من دن اپنا مال اپنیاں جانا اپنیاں عزتاں اپنیاں شاناں اپنے رتبے اپنا مقام سب کو جو قربان کیتا ہے تے کملی والے محمد تو ہی قربان کر چھڑے آئے۔ پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم، تائیں تے پھر میں انہاں دے بارے آکھیا کرنا وا، اوے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، اور صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، اور نبی دے اشاریاں تو قربان ہو گئے، آقا دے اشاریاں تو قربان ہو گئے، اونا لئی جنتاں دے اعلان ہو گئے، اونا لئی جنتاں دے اعلان ہو گئے، گھر بار بیوی بچے سب وار دیتے نے،
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اوے حبشی نو ویکھ لو وہ ذرا نہیں جے ڈولیا حبشی نو ویکھ لو وہ ذرا نہیں جے ڈولیا کولیاں تے لیٹ کے بھی نہیں جے ہولی بولیا کولیاں تے لیٹ کے بھی نہیں جے ہولی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور سفران دے وچ جننے موڈیاں تے جایا ہے سفران دے وچ جننے موڈیاں تے جایا ہے سپ پاویں ڈانگ مارے یار نہ جگایا ہے سپ پاویں ڈانگ مارے یار نہ جگایا ہے آج بھی او حقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو ادھر میرے وال ویکھیا جے میرے وال ویکھیا جے پھر جدے نال پیار ہو جائے پھر او دے نال ریلیٹڈ او دے نال جڑیاں ساریاں چیزاں نال انسان نو پیار ہو جاتا ہے انجا ہے نا جی جدے نال بندے نو محبت ہووے نا پھر او دے تمام رشتے داراں نال عزیز و قارب نال بلکہ او دیاں خامیاں بھی انسان خوبیاں بنا کے پیش کرتا ہے کیوں او دے نال پیار ہوتا ہے تے نبی پاک علیہ السلام دی تے خامی ہے کوئی نہیں میرے نبی تے سراپا خوبیاں خوبیاں ہی خوبیاں میرے عزیزو جنہوں نبی پاک علیہ السلام دے نال محبت ہے انہوں نبی پاک دے نال جڑی ہوئی تمام چیزاں دے نال محبت ہونی چاہیے جنہوں نبی نال محبت ہے انہوں نبی دے صحابہ نال بھی محبت ہے جنہوں نبی پاک نال محبت ہے انہوں نبی پاک علیہ السلام دیاں بیویاں نال بھی محبت ہے جنہوں نبی نال محبت ہے انہوں نبی دے صحابہ اور اہل بیت نال بھی محبت ہے جنہوں نبی پاک نال محبت ہے انہوں نبی دے شب و روز نال بھی محبت ہے نبی دے لیل و نہار نال بھی محبت ہے انہوں نبی دی عبادت نال بھی محبت ہے انہوں نبی دے قیام نال بھی محبت ہے انہوں نبی دے سجود نال بھی محبت ہے انہوں نبی دے رکوع نال بھی محبت ہے جنہوں نبی پاک نال محبت ہے انہوں قرآن نال بھی محبت ہے انہوں نبی سلطان دے فرمان نال بھی محبت ہے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو ادھر ویکھو ادھر تکو ذرا میرے پیارے ہو میرے عزیزو ویکھیا جے نبی پاک دے صحابہ کیویں پیار کیتا ہے نبی دی صحابیہ نام ام سلیم رضی اللہ تعالیٰ کی نام ہے ام سلیم رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام آرام پہ کر دینے میرے آقا آرام پہ کر دینے نبی پاک علیہ السلام آرام پہ کر دینے چمڑے دی چٹائی تے میرے نبی لیٹے ہوئے نے آقا علیہ السلام دا پسینہ نکل رہا ہے چٹائی دے ہوتے ڈگ دا پہ آئے ماں جی ام سلیم ایک شیشی لے کے آئیاں نبی پاک علیہ السلام دے پسینے نو اس شیشی اندر ڈالنا شروع کر دیتا ہے اسے کشمکش دے اندر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی آنکھ کھل جاندی ہے میرے آقا فرمان دے نے ام سلیم اے کی پئی کرنی ہے سونیا تہاڈا پسینہ کٹھا پئی کرنی ہے آقا جی تہاڈے پسینے نو اس ڈبی اندر جمع پئی کرنی ہے میرے آقا فرمان دے نے ام سلیم تو اے پسینہ کی کرنا سونے ہو اے جدو سانو خوشبو دی ضرورت ہوندی ہے خوشبو دے طور تے تہاڈا پسینہ استعمال کر لئیدا ہے جہو جی خوشبو اللہ نے تہاڈے پسینے اندر رکھی ہے اے جی خوشبو تے کسے مارکیٹ چوں بھی نہیں لبدی میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو حضرت عبداللہ بن ام مکتوم نو کسے نے پوچھیا نبی نا صحابی اکھاں تو نظر نہیں آوندا کسے نے پوچھیا عبداللہ تو نبی پاک نو کیویں
کیویں لب لینا تینوں کیویں پتہ لگ جاندا کہ نبی پاک ایتھے گئے نے عبداللہ ابن ام مکتوم دی محبت چیک کرے آجے حضرت عبداللہ ابن ام مکتوم آندے نے جنہ گلیاں چوں سونا لنگ جاندا ہے او گلیاں خوشبو نال مہک جایا کر دیاں نے تے جتھوں جتھوں خوشبو آندی ہے میں سمجھ جانا وا میرا نبی انہاں گلیاں چوں لنگ گیا ہے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو صحابہ نے تے نبی پاک دے پسینے نال بھی محبت کیتی ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھر میرے وال ویکھو ذرا میرے پیاریو میرے وال تکے آجے اور راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی اوے اللہ تانوں مدینہ وکھائے آمین کہو اللہ تانوں حرمین شریفین دیاں زیارتاں کروائے آمین کہو اور راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی اور راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی اور عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اور عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی اور راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو پتہ چلیا جدے نال پیار ہوئے او دے نال ملیاں ہویاں تمام چیزاں نال انسان نو محبت ہوندی ہے جے محبت نہیں تے پھر محبت اندر ہی فرق ہے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو نبی پاک علیہ الصلوۃ والسلام کیویں پیار کریا کردے سن حضرت ابو ہریرہ آندے قلت یا رسول اللہ آندے میں کہیا اللہ دے رسول جدوں تانوں ویکھی دا نا قرۃ عینی و طابت نفسی حضور تانوں ویکھی دا اکھاں ٹھنڈیاں ہو جاندیاں نے دل نو سکون آ جاندا ہے وہ اتنی محبت اتنا پیار میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دی داستان صحابہ دے محبت پیار ادب احترام دی داستان میں تواڈے سامنے رکھ رہا ہاں ادھر ذرا محبت دیاں گلاں پیار نال سنو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نبی پاک علیہ الصلوۃ والسلام ادھر ویکھیا جے صحابہ نے کیویں قربانیاں دتیاں حضرت سعد سب کہو رضی اللہ تعالیٰ نو حضرت سعد نے رضی اللہ تعالیٰ نو تے انہاں دی ماں کلمہ نہیں پڑھیا اوے پیارے او ماں باپ دے نال تے ہر انسان نو محبت ہویا کر دیئے حضرت سعد دی والدہ نو پتہ چلیا کہ سعد جڑا ان نبی محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم تے ماں ناراض ہو گئی ہے غصے اندر آ گئی ہے آندی ہے وے سعد نبی محمد دا کلمہ چھاڑ دے میں تیری ماں آخریاں اگر تو کلمہ نہ چھڑیا میں تپے بہ جاواں گی سر تو ڈوبٹا لا دیاں گی بھوکھی پیاسی تیرے سرے چڑھ کے مر جاواں گی سعد کلمہ چھڑ دے سعد ایک دن بھی سمجھان دے نے اماں انج نہیں کریدا میں نبی پاک دا کلمہ پڑھ لیا ہے اماں پیاری ہے منو ازمائش اندر نہ ڈال منو تکلیف تے پریشانی اندر نہ ڈال اللہ دا واسطہ ہی چھاویں بہ جا تے کچھ کھا پی لے ماں دیئے نہیں جب تک تو ادھر ویکھو ذرا میرے وال جب تک تو نبی محمد دا کلمہ نہیں چھٹیں گا نہ میں کچھ کھانا ہے نہ میں کچھ پینا ہے تے نہ میں تپوں اٹھ کے چھاویں بینا ہے تیرے سرے چڑھ کے مر جانا ہے لوگ آکھن کے اے او سعد جڑا اپنی ماں دا گستاخ ہے اپنی ماں دا نافرمان ہے حضرت سعد نے ایک دن بھی سمجھایا 2 دن بھی سمجھایا 3 دن بھی سمجھایا پر ماں
دی سمجھ چ گل نہیں آ رہی. حضرت سعد فرماندے نے اما پیاریے تو مینوں آنی ہے اس نبی محمد دا کلمہ چھڑ دے. اللہ دی عزت دی قسم ہے میں نبی پاک دا کلمہ پڑھ لیا ہن سعد مر تے سکدا ہے پر نبی پاک دا کلمہ نہیں چھڑ سکدا. تے رہی گل تیری ماں باپ دا احترام بڑا ہے پر لکھاں ماواں وی ہون میں نبی پاک دیاں جُتیاں تو ایک ایک کر کے قربان کر دیاں محبت دا حق نہیں ادا ہوندا. میرے محترم پیارے بھائیو کل ان کا آیت اج دے جمعے دی کل ان کان آباؤکم و ابناؤکم گھر جا کے نا ترجمے والا قرآن لے کے سورت توبہ کھول کے تے اس آیت دا ترجمہ پڑھی سینے ٹھنڈ پوے گی. کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال نکتر رفتموا وتجارتن تخشون کزادہ. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو گلاں بڑیاں ساریاں میں کرنیاں چاہنا وا. امام کائنات جناب محمد صلی نبی پاک دا نام آوے بچے گھٹ بولیا کرو وڈے بہتا بولیا کرو. بچیاں دی آواز زیادہ وڈے نہیں بول دے. نبی پاک دی محبت سن رہے ہو تے محبت دا اظہار کریا کرو. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تانوں جزا دے تسی نبی نال محبت دا اظہار کیتا ہے. اللہ جاندا ہے ایمان دا حصہ ہے حضور نال محبت کرنا. ادھر ویکھو میں گلاں کڈیاں کڈیاں قیمتی کرنیاں چاہنا. صحیح البخاری اندر میں پڑھیا ہے حضرت حبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ بڑے درد والیاں گلاں فیصلہ بادیا دل اندر جگہ دے کے لے جائیں. میں کو قصہ کہانی نہیں تینوں سنا لگا صحیح بخاری دی صحیح حدیث تیرے سامنے پڑھن لگا. حضرت حبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ ایک تبلیغ دے دورے واسطے نکلے نے. 100 کافر انہاں کافراں نے حضرت حبیب بن عدی نو کیرا ڈال لیا تے پکڑ کر کے مکے اندر لے گئے نے. حضرت حبیب بن عدی نبی پاک دا جانثار نبی پاک دا حبدار نبی دا پیارا حضرت حبیب بن عدی نو انہاں نے پکڑیا مکے اندر لے گئے. مکے اندر اعلان کر دیتا او لوگو بدر دے میدان دے اندر مسلماناں نے تانوں بڑا ماریا سی اج ویکھ لو ادھر آ کے ویکھ لو اساں نبی دا غلام حبیب پکڑ لیا ہے. آج وہ اپنے اپنے بدلے لے لو بدلے لے لو انہاں نوں بدلے لے لو جنہیں جنہیں بدلہ لینا حبیب دے کولوں بدلہ لے لو. میں تے تاریخ دیاں کتاباں اندر پڑھیا میں تے حدیث دیاں کتاباں اندر پڑھیا انہاں نے حضرت حبیب بن عدی نوں پکڑ لیا. حضرت حبیب نوں پکڑ لیا. کوئی تلواراں لے کے آ رہے ہے کوئی نیزے لے کے آ رہے ہے کوئی چھرے کھنجر لے کے آ رہے ہے. حضرت حبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ نوں پکڑیا ہویا ہے. حضرت حبیب بن عدی آندے نے او لوگوں مینوں 2 کو رکھتاں پڑھ لین دے ہو میں اپنے رب نال کو 2-4 گلاں کرنیاں چاہنا وا. انہاں اجازت دے چھڑی. حضرت حبیب بن عدی نے نفل نہیں تے نماز پڑھی جلدی جلدی 2 کو رکھتاں پڑھیاں کتے کافر اے نہ سمجھن کہ موت دے ڈر تو نماز ہی لمبی کر چھڑی سو. حضرت حبیب بن عدی نوں انہاں نے پکڑیا مکے دے چوک اندر کھڑا کر لیا گیا ہے. کوئی حضرت حبیب بن عدی نوں تلوار دا زخم دے رہا ہے کوئی نیزیاں دا زخم دے رہا ہے کوئی حضرت حبیب بن عدی نوں خنجر مار رہا ہے. تے ایک بدبخت اگے ودیا تے اگے ود کے کی آندا تو سوچدا تے ہوئے گا اج کاش میری جگہ تے نبی محمد ہوندے صلی اللہ علیہ وسلم. اینی گل کیتی حضرت حبیب بن عدی دیاں اکھاں چھم چھم برسن لگ پیاں. آندے نے اوے مکے دیو کافرو تساں پھر حبیب دی محبت نو سمجھیا ہی کوئی نہیں. اللہ دی عزت دی قسم ہے اے تے ایک حبیب دی جان ہے لکھاں جاناں وی ہوندیاں تے حبیب ایک ایک کر کے نبی پاک دے قدماں تو قربان کردا
تے محبت دا حق پھر بھی ادا نہیں سی ہونا تسی آندے ہو اج میری جگہ تے نبی ہوندا تے انہاں نوں معاذ اللہ سولی چاڑیا جاندا سولی تے بڑی دور دی گل ہے اسی تے اپنے نبی دے پیر چ کنڈا چبنا بھی برداشت نہیں کردے او میرے پیاریو انہاں حضرت حبیب نو زخمی کیتا تے سولی ٹنگ کے شہید کر دیتا ہے تے حضرت حبیب بن عدی آندے ہون گے اے باد صبا جد جاویں مدینے تے دیمی سنے ہا میرا مکے والیاں سولی دیتا یار خبیب بج تیرا ایڈی دردناک شہادت حضرت حبیب بن عدی دی پر حضرت حبیب بن عدی نے آکھیا میرے کو ہزاراں جانا بھی ہوندیاں میں تے نبی تو قربان کردا میں نبی پاک دے پیر چ کنڈا لگنا بھی برداشت نہیں کردا حضرت عمر دا دور آ گیا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عامر بن سعید نو ہمس دا گورنر مقرر کیتا ہے ہمس دا گورنر مقرر کیتا گیا حضرت عامر بن سعید نو لوکاں نے حضرت عمر نو شکایت کی تھی کہ حضرت جی جڑا تساں ساڈا گورنر مقرر کیتا ہے اے ٹھیک نہیں اینو دورے پیندے نے اے ڈگ جاندا ہے اینو مرگی پیندی ہے حضرت عمر بن خطاب نو پتہ چلے حضرت عمر بن خطاب نے عامر بن سعید نو طلب کی حضرت عمر بن خطاب آندے رہے جے تینوں کوئی بیماری سی تو مینوں پہنوں دس دیندا بیمار بندیاں نو تے گورنریاں نہیں نہ عطا کیتیاں جاندیاں حضرت عامر بن سعید دیاں خبرساں لگ پیاں حضرت عمر بن خطاب آندے نے گل کی ہے حضرت عامر بن سعید آندے نے مینوں کوئی بیماری نہیں مینوں کوئی دورے نہیں پیندے بس گل اے نکوے میں حبیب بن خبیب نو میں حضرت خبیب نو جدوں جناب سولی چاڑیا میں اوتھے موجود ساں اوتھے میں موجود ساں میں حضرت خبیب دی شہادت اپنی اکھاں نال ویکھیے ہن جدوں مینوں شہادت یاد آندی ہے تے مینوں غشی تاری ہو جاندی ہے تے میں بے ہوش ہو جانا واں او میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو صحابہ اونے جنہاں اپنی جاناں دی بھی پرواہ نہیں کیتی جویں حضرت خبیب نے اپنی جان دی پرواہ نہیں کیتی صحابہ اونے جنہ اپنی اولاداں دی پرواہ نہیں کیتی صحابہ اونے جنہ اپنے باپ بیٹے تے ماواں دیاں پرواہاں نہیں کیتیاں تے نبی دی محبت تو سب کچھ قربان کر دیتا ہے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو ادھر میرے وال تکیا جے میرے وال ویکھیا جے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نال محبت کیجئے ایتھے جناب پھوکے نعرے پھوکے آندہ غلامی رسول میں موت بھی قبول ہے او پاجی موت قبول ٹھیک ہے پر غلامی رسول میں تینوں نماز کیوں نہیں قبول غلامی رسول میں تینوں قرآن دی تلاوت کیوں نہیں قبول غلامی رسول میں تینوں زکاة دینی کیوں نہیں قبول غلامی رسول میں تینوں ہمسایاں دے نال پیار اور ادب نال پیش ہونا کیوں نہیں قبول غلامی رسول وچ تینوں مسجد دا ادب کرنا کیوں نہیں قبول غلامی رسول وچ جمعہ ٹائم نال پڑھنا کیوں نہیں قبول غلامی رسول وچ مسجد دی خدمت کرنا کیوں نہیں قبول غلامی رسول وچ بیوہ یتامین مساکین دی خدمت کرنا کیوں نہیں قبول اے نعرہ لایا کر غلامی رسول وچ منو نبی دی ایک ایک ادا قبول ہے غلامی رسول وچ منو قرآن قبول ہے غلامی رسول وچ منو مصطفیٰ دی حدیث قبول ہے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو آؤ ذرا محبت دیاں گلاں نے پیار دیاں گلاں نے ادھر میرے وال تکیا جے ادھر ویکھیا جے میں کچھ گلاں تانوں دسنیاں چاہنا نبی پاک دا صحابی نام حضرت حسان بن ثابت نبی پاک دا شاعر کافر نبی پاک دی مذمت کر دے تے میرے آقا حضرت حسان نو آکھیا کر دے حسان اینا کافرانو جواب دے حضرت حسان شیر پڑھ پڑھ کے
انہاں کافراں دا جواب دیا کر دے. کافر میرے نبی دی ہجو کر دے. حسان میرے نبی دیاں تعریفاں کردا, حسان میرے نبی دے نال محبت احترام کردا, شعر پڑھدا. میرے آقا علیہ السلام فرمایا کردے سن لوگو حسان دے شعر انہاں کافراں نو انج وجدے نے جویں تلواراں وجدیاں نے, انج وجدے نے حسان دے شعر انہاں نو. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, اور دربار رسالت کی کیسی وہ گڑی ہوگی, اور دربار رسالت کی کیسی وہ گڑی ہوگی. حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی, دربار رسالت کی کیسی وہ گڑی ہوگی. ابو بکر و عمر ہوں گے, عثمان و علی ہوں گے, حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی. دربار رسالت کی کیسی وہ گڑی ہوگی. ابو بکر و عمر ہوں گے, عثمان و علی ہوں گے. ادھر میرے وال ویکھیا جے میرے پیارے میرے عزیزو, النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم. اس نبی دیاں گلاں میں دسنا پیا, اس نبی دی محبت دا تذکرہ میں تواڈے نال پیا کرنا. جس نبی نال رب بھی محبت کردا ہے, نبی دے صحابہ بھی محبت کردے نے, سارا جگ اس نبی نال محبت کردا ہے. اور میرے پیارے اور میرے عزیز دوستو, نبی پاک دی ذات نال بھی محبت کرنی ہے, نبی پاک دی بات نال بھی محبت کرنی ہے. نبی دی ذات نال بھی پیار کرنا ہے, نبی پاک دی بات نال بھی پیار کرنا ہے. کچھ لوگ نبی دی ذات نال تے بڑا پیار کردے ہیں, پر نبی پاک دی بات نال پیار نہیں کرتے. نبی پاک دی بات کی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا احب البلاد الی اللہ مساجدها وابغض البلاد الی اللہ اسواقها. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دی زمین دے اتے اللہ نو سب نالوں سونیاں جگہ مسجداں لگدیاں نے تے سب نالوں بریاں جگہ بازار لگدے نے, سب نالوں بدترین جگہ بازار. میں محبت دا پیغام دیاں گا, محبت انج کرو جی میں نبی دے صحابہ نے محبت کی تھی. اپنے کولوں محبت دے کلیے وضع کرن دی ضرورت نہیں, قرآن و حدیث تو آگے گزرن دی ضرورت نہیں. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, میں آکھیا کرنا, میں آنا ہونا سوچدا ہونا اللہ سونیا اساں تیرے نبی نو ویکھیا نہیں تے محبت دا اے عالم ہے. تے جنہ میرے نبی نو ویکھیا ہوئے گا, جنہ دے شب و روز میرے نبی دی صحبت اندر گزرے ہوں گے, جنہ دے لیل و نہار میرے نبی دی معیت اندر گزرے ہوں گے, میں آنا اونا دی محبت دا کی عالم ہوئے گا. اور جن نے ایک واری تکیا او مڑ کے اٹھ نہیں سکیا, ماراں تو ماراں کھاں ودا پر بوا نہیں چھڑ کے جان ودا. ادھر میرے وال ویکھیا جے میں گل مکان لگا, اللہ جاندا وقت دا پتہ نہیں لگدا کیڑے ویلے مک جاندا ہے. ادھر ویکھیا جے اوے ویکھ لے نبی پاک نو اساں ویکھیا نہیں تے کتنی زیادہ محبت ہے. اسی نبی دی حرمت تو نبی دی عزت تو مر مٹن واسطے تیار ہو جانے ہاں. پھر میں کہہ جاواں او بن دیکھے فدا ہے ہر کوئی, دیدار کا عالم کیا ہوگا. اور بن تڑپ جایا جے جملے سن کے فیصلہ بادیا. اور بن دیکھے فدا ہے ہر کوئی, دیدار کا عالم
کیا ہوگا اور بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا اور جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا بن دیکھ کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا اور ابو بکر عمر عثمان و علی سب صحابہ دو زانوں بیٹھے ہوں گے مجلس میں اور جب مجلس کا یہ عالم ہے دربار کا عالم کیا ہوگا ایک سمت علی ایک سمت عمر صدیق ادھر فاروق ادھر صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا اور کھائی ہے قسم خود قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی اور کھائی ہے قسم خود قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی اور جب اصحاب کا یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اور آؤ لوگوں نبی پاک نال محبت کیجئے نبی دے طریقیاں نال محبت کیجئے نبی دیاں اداواں نال محبت کیجئے نبی دی ایک ایک ادا نال پیار کیجئے نبی دے ایک ایک سنت نال پیار کیجئے کیوں فرمایا من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ میرے آقا فرماندے نے جن نے میرے نال پیار کیتا فرمایا انہیں میریاں سنتاں نال پیار کیتا آپ فرماندے نے جن نے میریاں سنتاں نال پیار کیتا او جنت دے اندر انج ہوئے گا جی میں دو انگلیاں نے مانا کیے او جنت دے اندر میرے نال ہوئے گا او آؤ لوگوں نبی دی ایک ایک ادا نال پیار کیجئے نبی دی ذات نال بھی پیار کیجئے نبی دی ایک ایک بات نال پیار کیجئے رزلٹ کی ملے گا فائدہ کی حاصل ہوئے گا اللہ پاک تینوں جنت بھی دوے گا جنت نبی دا گوانڈ بھی دے چھڑے گا اللہ پاک سانو زندہ رکھے نبی پاک دی محبت اور محبت اونج جی میں صحابہ نے دسی جی میں قرآن نے دسی جی میں مصطفیٰ نے دسی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.